انھا مورا شہر ہے کاکا، بھاویں دن دا پہر ہے کاکا۔ عشق گھڑے دا ٹھنڈا پانی، پی نہ بیٹھیں زہر ہے کاکا۔ اوہندی اپنی موج ہے تے فیر ساڈی اپنی لہر ہے کاکا۔ ایویں اکھ نہیں سمدی رہندی، پلکاں پچھے نہر ہے کاکا۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں کہانی، سبق آموز کہانی لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں اور امید کرنا کہ تہانوں ولاگ اچھے لگ رہے ہون گے۔ اگر ولاگ اچھے لگ رہے نیں تے چینل نوں سبسکرائب کرو تے بیل نوٹیفکیشن نوں پریس کرو۔ تے اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور وزٹ کر لوو۔ کہانی کچھ اس طریقے دی ہے کہ اک بڑا مجبور بندہ ہے جنہوں پیسیاں دی بڑی ضرورت ہے اور ارجنٹ اوہنوں ضرورت پیسیاں دی پے گئی۔ اوہ اک بندے دے کول گیا، اوہنوں جا کے آکھن لگا، یار مینوں 1 لکھ روپے دی ضرورت ہو گئی ہے تے توں میرا بڑا دوست ہے، سجن ہے، بیلی ہے، توں اگر مینوں لکھ روپیہ دے دیویں تے میں تینوں فلاں تاریخ نوں لوٹا دیساں۔ جناب، اس بندے آکھیا، ٹھیک ہے جناب، میں تینوں لکھ روپیہ دیون واسطے بالکل تیار ہاں، لیکن میری اک شرط ہے۔ اوہنے آکھیا، تیری شرط کی ہے؟ آہندا، شرط میری ایہہ ہے کہ تینوں میں لکھ روپیہ دیواں گا، توں میرے نال کارا کر رہیا 1 سال دا، تے سال بعد میں تیرے کول 1,12,000 روپیہ لواں گا، کیونکہ سال دے وچ 12 مہینے ہوندے نیں تے ہر مہینے دا میں 1000 روپیہ تیرے کولوں اضافی لینا ہے۔ اس بندے جدوں حساب کیتا، اس آکھیا، بھائی، اس طریقے تاں سدھا سدھا سود بن گیا، اور جیہڑا سود ہے، ایہہ اللہ کریم دے نال جناب کھلی جنگ ہے، اس واسطے میں ایہہ جناب اس طریقے نہیں کر سکدا۔ اس آکھیا، بھائی، فیر تیری مرضی، اگر میرے کول تے پیسے لینے نیں لکھ روپیہ، تے میں تینوں دینے پوسن مینوں 1,12,000 روپیہ۔ اوہنوں بڑی ضرورت آہی، اوہ جناب کسے مولوی صاحب کول گیا، اوہدے کول پچھن لگا بھئی یار، دوست اک ہے تے ایس ایس طریقے گل کردا ہے، تے تسی کی آکھدے ہو بھئی ایہہ سود نہ بن گیا؟ اوہ مولوی صاحب آکھن لگا بھئی بن تے سود گیا۔ مولوی وی اوہدا بڑا دوست آ، واقف آ۔ اوہ آہندا، فیر مینوں ضرورت ہے اج پیسیاں دی تے سال بعد میں پیسے لوٹانے نیں، کراں کی؟ مولوی صاحب آکھیا، میرے کول اک موٹر سائیکل کھلوتی ہے، 1,20,000 دی میں تینوں دے دیاں گا، اگر توں اوہ لے لویں تے جناب تیرا بتا وی بچ جائے گا اور سال بعد مینوں پیسے دے دیویں۔ جناب، 1,20,000 دی اوہنوں موٹر سائیکل اوہنے دے دتی۔ اوہ بندہ موٹر سائیکل لے کے اپنے جناب گھر نوں ٹر پیا۔ جیہدے کول مل لواوے، کوئی اوہدا 70,000 مل لاوے، کوئی اوہدا 80,000 مل لاوے۔ گھر چلا گیا، دیہاڑی اک پے گئی۔ دوسرے دن اوہنوں اوہ پیسے، جیہڑی ضرورت اوہنوں ہائی، جندے اس دینے ہن پیسے یا جیہڑی وی ضرورت آہی، جناب، دوسرے دن لازمی اس پورے کرنے ہن، لیکن اوہدی موٹر سائیکل 70-80 ہزار توں اتے نہ وکے۔ چوتھے اک دن، تیسرے دن مولوی صاحب اوتھے جا نکلے۔ اوہنوں آہندے نیں، بھائی، موٹر سائیکل ویچنی ہے؟ اس آکھیا، جی بالکل ویچنی ہے۔ کتنے دی ویچنی؟ اس آکھیا، جی مولوی صاحب، تہاڈے کول ہی لے کے آیا 1,20,000 دی، تہانوں پتہ ہی ہے۔ اس آکھیا، بھائی، میں 1 لکھ روپیہ تینوں دے سکنا۔ اس آکھیا، ٹھیک ہے، مینوں ضرورت ہی لکھ دی۔ لکھ روپیہ اس نوں دے دتا مولوی صاحب تے موٹر سائیکل لے کے واپس آ گیا۔ اس لکھ روپیہ دے کے اپنا جناب بتا ساریا۔ گل سناون دا مقصد ایہہ آ کہ کسے دی مجبوری نوں خریدنا نہیں چاہیدا۔ اس بندے اوہدے کولوں 12,000 روپیہ منگیا بھئی سال بعد تیرے کولوں 12,000 روپیہ میں لاں گا۔ مولوی صاحب نے لکھ روپے دی موٹر سائیکل خریدی تے 1,20,000 دی اوہنوں ویچی سی۔ مطلب اوہنے سال بعد اوہدے کولوں 1,20,000 روپیہ لینا ہا۔ ہن تسی فیصلہ کرنا ہے کہ جناب جیہڑا سود دیون والا بندہ، اوہ تاں 12,000 منگ رہیا، مولوی صاحب نے 20,000 روپیہ اوہنوں سدھا سدھا سال دا پا چھڈیا۔ ہن تسی دسنا ہے بھئی ایہہ حرام ہے، حلال ہے، ایہدے وچ سود دی کوئی آمیزش ہے جیہڑا مولوی صاحب نے کم کیتا، یا ایہہ سود توں پاک ہے؟ ایہہ جناب ضرور کمنٹ کر کے ضرور دس دینا۔ باقی پیارے دوستو، کسے دی مجبوری نوں خریدنا نہیں چاہیدا۔ جیہڑی مجبوری ہوندی ہے، انسان مجبور ہوندے رہندے نیں، اور وقت تے جیہڑا بیلی کم نہ آوے، اوہنوں فیر بیلی وی نہیں آکھدے۔ اگر اوہ تہانوں ضرورت پیش آ گئی تے تہاڈی مجبوری دے نال اوہ جناب کھیلدا پیا، تہاڈی مجبوری نوں خریدنا چاہ رہیا ہے، تے جناب ایہو جیہے دوستاں نوں پہچان کرو اور ایہو جیہے دوستاں نوں زندگی دے وچوں ڈیلیٹ کرو۔ امید ہے تہانوں اج دا ولاگ چنگا لگا ہوئے گا۔ اگر ولاگ چنگا لگا ہووے تے چینل نوں سبسکرائب کرو تے بیل نوٹیفکیشن نوں ضرور پریس کرو۔ تہاڈے تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔